محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ٹھیک ہو نہیں؟ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے
درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے احباب گرامی جتھے جگہ مل رہی ہے تشریف رکھو گردنہ پھلانگ کے اگے آنا خطبہ جمعہ دے آداب دے خلاف ہے۔ دولت دیاں دو قسماں نے، ایک ہے دولت دنیا اور ایک ہے دولت آخرت۔ دولت دنیا پیسے دا نام ہے، بینک بیلنس، روپیہ پیسہ، درہم و دینار، ڈالر، یورو اور پاؤنڈ دا نام ہے، اور دولت آخرت علم دا نام ہے۔ دنیا دی دولت انسان کو جتنی زیادہ ہوندی ہے اتنا انسان بزدل زیادہ ہوندا ہے، علم دی دولت انسان کو جتنی زیادہ ہوندی ہے اتنا انسان بہادر زیادہ ہوندا ہے۔ دنیا دی دولت نو جتنا خرچ کرو اتنی کم ہوندی چلی جاندی ہے، علم دی دولت نو جتنا خرچ کرو اتنی بڑھدی چلی جاندی ہے۔ دنیا دی دولت دے چوری ہون دا خطرہ ہے، لیکن علم دی دولت نہ اج تک چوری ہوئی ہے تے نہ قیامت دیاں کنداں تک چوری ہے۔ دنیا دی دولت دی جگہ جیب ہے، پاکٹ ہے، اور علم دی دولت دی جگہ دل ہے۔ جیب اور دل بالکل قریب قریب نے۔ انسان دا سینہ، سینے دا کھبا پاسا، کھبے پاسے لگ دیئے سینے دے اتے جیب، او دے وچ ہوندی ہے دنیا دی دولت، اور جیب دے بالکل نیچے ہوندا ہے دل، تے دل وچ ہوندی ہے علم والی دولت۔ چور آندا ہے، ڈکیٹ آندا ہے، گن پوائنٹ تے دنیا دی دولت چھین کے لے جاندا ہے، مگر بالکل تھلے پئی علم دی دولت نو چھین سکدا نہیں۔ دعا کیجئے اللہ رب العزت مینوں اور تہانوں ساریاں نو علم دی دولت نال مالا مال فرمائے۔ خداوند قدوس نے اپنی کتاب مبین اندر کئی ایک مقامات دے علم دی اہمیت اور علم دی فضیلت دا ذکر فرمایا ہے، بلکہ قرآن پاک دی چند آیات تو یہ ثابت ہوندا ہے کہ اللہ دا ایک نبی ہے، وہ اللہ دا نبی جیل اندر بھی گیا ہے اور جیل چو باہر بھی نکلے ہے۔ اس اللہ دے نبی نو جیل اندر لے کے جانا، جیل چ جانا او دا سبب نبی دا حسن بنے ہے، اور جیل وچوں نکلن دا سبب اس نبی دا علم بنے ہے۔ سیدنا حضرت یوسف علیہ السلام
جیل اندر گئے کیوں؟ کیونکہ تمام مصر دیاں عورتاں نے حضرت یوسف علیہ السلام دے حسن تے فریفتہ ہو گئیاں، اور اللہ دے محبوب پیغمبر حضرت یوسف نے دعا کی تھی، قال رب السجن احب الی مما یدعوننی الی، اے اللہ اے ساریاں جو میرے حسن تے مردیاں نے انہاں کولو بچن دی خاطر اگر مینوں جیل بھی جانا پوے تے میں جیل چ جان نوں تیار ہاں۔ تو حضرت یوسف علیہ السلام جیل چ گئے، وقت دے حاکم نو خواب آیا، خواب دی تعبیر دا علم کسے کو نہیں سی، خواب دی تعبیر دا صحیح علم رکھن والا جڑا بندہ سی او پابند سلاسل ہے، او زندان اندر ہے، او جیل اندر ہے۔ وقت دا حاکم اپنے کسے خادم دے ذریعے خواب دی تعبیر پوچھدا ہے، حضرت یوسف اپنے اس علم دے بلبوتے تے خواب دی تعبیر دس دینے، علم نے حضرت یوسف نو جیل وچوں کڈ کے تے مصر دا بادشاہ بنا چھڑے ہے۔ اے ہے علم، کیا ہے؟ علم۔ علم دی بڑی اہمیت ہے۔ تو آئیے قرآن پاک دے چند ایک مقامات علم دی اہمیت اور فضیلت تے سننا، پوری توجہ نال اور پورے غور نال۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ فرمایا کائنات دے لوگو اللہ تعالی علم دی وجہ تو اپنے بندیاں نو عظمت عطا کر دے، علم دی بنیاد تے اللہ تعالی اپنے بندیاں دے رتبے بلند کر دے۔ حضرات محترم، ہزاراں دا مجمع ہندے، ایک بندہ ہزاراں بندیاں دے وچوں نکل کے ممبر تے کھڑا ہو جاندے، جڑا ممبر تے کھڑا ہے او بھی بندہ، جڑے نیچے بیٹھے نے او بھی بندے، جڑا ممبر تے کھڑا ہے او بھی انسان، جڑے نیچے بیٹھے نے او بھی انسان، جڑا ممبر تے کھڑا ہے او دیاں بھی دو اکھاں تے دو کن، جڑے نیچے بیٹھے نے اونا دیاں بھی دو اکھاں تے دو کن، پھر ممبر تے کیوں کھڑا ہے؟ حضرات محترم، اللہ تعالیٰ نے اس بندے نو ممبر تے کھڑا کیتا ہے تے اے دے علم دی برکت نال کھڑا کر چھڑے آئے۔ اللہ اکبر، اللہ یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ اللہ اکبر۔ صحیح البخاری کتاب العلم، راوی دا نام حضرت امیر معاویہ سب کہو رضی اللہ تعالی، فرما دینے نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرما دینے من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین، فرمایا کائنات دے لوگو اللہ تعالیٰ دے ہاں کس بندے دا مقام دیا دے، اللہ کے دیتے مہربان ہے۔ اسی سمجھنے ہاں جے دی کار بڑی ہے
او دے تے اللہ مہربان ہے، جدی دکان بڑی گے او دے تے اللہ مہربان ہے، جدا مکان بڑا ہے او دے تے اللہ مہربان ہے۔ فرمایا کائنات دے لوگو نہ دکان والا نہ مکان والا نہ کار والا، بلکہ جس بندے دے کول علم جتنا زیادہ ہوئے گا اللہ او دے تے مہربان بھی اتنا زیادہ ہوئے گا۔ اللہ اکبر، اللہ علم دی وجہ تو فضیلت مل دیئے، ہر بلندی علم دی وجہ تو مل دیئے، ہر عظمت علم دی وجہ تو مل دیئے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درا شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری سب کو رحمت اللہ علیہ۔ مولانا ایک جگہ تے خطاب فرمان گئے، عام روٹین اندر شامل ہے کہ جدو کوئی بھی مقرر یا خطیب کسی مقام تے جاندے نا تے او جدو پہنچ دے تے 8-10 بندے دے قریب آ جاندے، کوئی سلام لیندے ہے، کوئی حال چال پوچھ دے۔ تو مولانا بھی گئے، جدو اس مقام تے جتھے پروگرام سی پہنچے تو لوگ ملنے واسطے کوئی سلام لے رہے ہیں، کوئی حال چال پوچھ رہے ہیں۔ اینی دیر نو انتظامیہ دے بندیاں مولانا دے بازو تو پکڑیا، جتھے الگ انتظام سی بٹھام دا اتھے لے کے جائے۔ وہ جدو لے کے ٹرن لگے نا تو ایک بابا کہنے لگا اے مولوی ہن ککڑ پاڑن چلے ہیں۔ وہ مولانا دے کان چواز پہ گئی، مولانا واپس آئے، فرمانے نے بابا جی آؤ پھر رل کے ہی ککڑ پاڑیے، آجو نال لے گئے۔ کھانا کھادا، بابا جی نے بھی کھادا، تے کھانا کھا کے سٹیج اتے آئے، پروگرام چلدا رہا۔ جدو مولانا دی تقریر دی واری آئی، وقت آیا تو انہاں اعلان کر لگے نا تو مولانا فرما دے نے بھائی آج ککڑ کلا میں نہیں کھادا، آج ککڑ بزرگاں بھی کھادا ہے۔ اس واسطے میرے تو پہلا بزرگاں دا خطاب ہوئے گا۔ وہ بابا جی گھبرا گئے، انہیں کہا جی میرے کو علم نہیں، اینے بندے میں تو بول ہی نہیں سکدا، میں نہیں کر سکدا۔ تو مولانا فرما دے نے بابا جی ککڑ کھانے سوکھے نہیں پہ، ککڑ بھی علم نہ لب دینے، بولو ککڑ بھی، بولو ککڑ بھی علم نہ لب دینے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات محترم غور کر دے جانا دراؤ۔ ایک بڑا معروف مسئلہ ہے تو انو سارے انو یاد ہے کہ سب تو پہلا اللہ دی توحید نو مننا چاہیے۔ مسئلہ یاد ہے سارے انو، پتہ ہے سارے انو؟ اللہ اکبر، اللہ سب تو پہلا اللہ دی توحید تے مان ہونا چاہیے۔ مگر آج میں تواڈے سامنے ایک قرآن پاک دی کیسی ایت تلاوت کر لگا ماں جس آیت اندر اللہ تعالیٰ نے توحید تو بھی پہلا علم سکھن دا حکم دیتا ہے، توحید تو بھی پہلا اللہ نے علم دا بیان فرمایا ہے۔ اللہ دا قرآن فرمایا فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ۔ اللہ اکبر، فعلم دا معنی کیا ہے؟ علم سکھو، فعلم علم حاصل کرو، فعلم اپنے نالج اندر اضافہ کرو، فعلم علم دا چراغ اپنے سینے چ روشن کر لاؤ۔ حضرات محترم پتہ لگا توحید باب اندر، رسالت باب اندر، نبوت باب اندر، نماز باب اندر، زکوٰۃ باب اندر، حج تے روزے تے مناسک باب اندر، دنیا دے تمام تر امور باب اندر، سب تو پہلا کی کرنا ہے؟ علم سکھنا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ تیسرا مقام اللہ دے قرآن دا، اللہ فرما دینے الرحمن علم القرآن خلق الانسان،
تین آیتاں نے تین الرحمن علم القرآن خلق الانسان ترجمہ رحمان کون ہے پوری توجہ نال رحمان کون ہے جن نے قرآن دا علم سکھایا انسان بنایا پھر ترجمہ سنو جنہ غور زیادہ کرو گے اونا ترجمہ زیادہ سمجھ آئے گا جتنا ترجمہ زیادہ سمجھ آئے گا اونا مسئلہ تو انہوں زیادہ سمجھ آئے گا جنہ مسئلہ زیادہ سمجھ آئے گا اونا ایمان زیادہ تازہ ہوئے گا غور نال سننا ہے الرحمن علم القرآن خلق الانسان ترجمہ رحمان کون ہے جن نے قرآن دا علم سکھایا انسان بنایا پسروریو ایک گل دا جواب دیو اللہ دی زمین تے پہلے انسان آیا یا پہلے قرآن آیا زمین تے پہلے کون آیا بولو جمعے جو خطیب بلاوے تے بولن چے کوئی حرج نہیں ٹینشن نہیں لینی ہاں پہلے انسان آیا بالکل صحیح جواب ہے ہن ذرا دوبارہ غور کرنا آیا انسان پہلے لیکن ایتاں وچ ترتیب الٹے ایتاں وچ پہلے قرآن دا ذکر آ رہا ہے پھر دیکھو اللہ فرماتے نے رحمان کون ہے جن نے قرآن دا علم سکھایا قرآن آ گیا انسان بنایا ہن انسان دا ذکر آیا انسان پہلے آیا انسان دا ذکر پہلے ہونا چاہیے سی قرآن بعد اندر آیا قرآن دا ذکر بعد اندر ہونا چاہیے سی اللہ لا ریب کتاب نہیں فرمایا جی جی اللہ بے عیب کتاب نہیں فرمایا جی جی یا اللہ پھر ترتیب الٹ کیوں ہے جدو انسان پہلے آیا انسان دا ذکر تسا پہلے کیوں نہیں کیتا اللہ فرما دے نے کائنات دے لوگو پتہ مینوں بھی یہ انسان پہلے آیا قرآن بعد اندر آیا مگر میں قرآن دا ذکر پہلے کر کے انسان دا ذکر بعد اندر کر کے قیامت تک آن والے لوگاں نو دسنا چاہنا وا انسان بندا ہی ادو ہے جدو قرآن دا علم سکھ جاندا ہے انسان ادو بندہ بندا ہے ٹوپیاں پان نال انسان نہیں بندا اینکاں لان نال انسان نہیں بندا چنگیاں واسکٹاں پان نال انسان نہیں بندا چنگی کپڑے چنگی پگڑی چنگی کوٹھی نال انسان نہیں بندا انسان ادو بندا ہے جدو دے سینے دے اندر علم دا چراغ روشن ہو جاندا ہے اللہ اللہ مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں میں قرآن دے کر سپارے تو صدقے میں قرآن دے کر سپارے تو صدقے ہویا جس تے نازل و پیارے تو صدقے کلام خدا نو جنا سینے لایا انہاں لئی رحمتاں ہزاراں ہزاراں اللہ اکبر اللہ توجہ کرنا میرے یار تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن پوری توجہ اللہ تعالیٰ نے میرے تواڈے والد محترم حضرت آدم علیہ السلام نو بنایا جدو حضرت آدم بن گئے سانچہ تخلیق چو نکالیا اللہ تعالیٰ نے حضرت آدم نو بنام تو بعد سب تو پہلا کام کیڑا کیتا اللہ نے سب تو پہلا حضرت آدم نو علم سکھایا کتھے لکھی ہے قرآن اندر لکھی ہے فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنْبِئُونِي بِأَسْمَاءِ
اسمائی ہاؤلا ایک دو دی گلے جدو حضرت آدم جنت وچ سن جنت دے وچ رہندیاں ہویا اللہ نے جناب آدم نو علم سکھایا تاکہ دنیا دے لوگاں نو پتہ چل جائے جنت وچ جان واسطے علم بڑا ضروری ہے جنت وچ رہن واسطے علم بڑا ضروری ہے پھر ایک وقت آیا حضرت آدم جنت تو زمین تے آ گئے زمین تے رہن لگ پے حضرات محترم جدو حضرت آدم زمین تے آندے گئے جدو جنت دے وچ سن ادو بھی سب تو پہلے علم سکھایا جدو زمین تے آندے گئے آندیاں نال پھر اللہ نے علم سکھایا ایک کتنے لکھی ہے یہ بھی قرآن اب لکھی ہے فرمایا فتلقا آدم من ربه کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم جنت دے وچ بھی سب تو پہلے علم تے زمین تے آمدیاں نال پھر سب تو پہلے علم اللہ اکبر اللہ توجہ رکھنا میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے غار حرا اندر کیڑی غار اندر غار حرا اندر پہلی دفعہ آسمان تو فرشتہ آیا توجہ رکھنا گل توجہ نال سننا لیے گلاں توجہ نال یاد کرن والیاں نے نبی پاک تے پہلی دفعہ فرشتہ آیا ہے فرشتہ بھی پہلا تے زمین تے دا پھیرا بھی پہلا میرے نبی نالو دی ملاقات دا وقت بھی پہلا تے رب دا آسمان تو SMS بھی پہلا پیغام بھی پہلا تے پہلے پیغام دا لفظ بھی پہلا کیے اقرا کی لفظ ہے اقرا اقرا دا معنی کیے پڑھو اقرا دا معنی کیے پڑھئے علم حاصل کیجئے جڑا دین من کے میں تے تو مسلمان بنے پھرنے نا اس دین دا پہلا ہماری سانو علم دی تاکید کر رہی ہے اللہ اکبر اقرا بسم ربک الذی خلق پڑھو نا میرے معبود میری آقا فرماندے نے مانا بیکارین میں پڑھیا یا نہیں اور پھر کہندے پڑھو نا اقرا پڑھو نا میری آقا فرماندے نے میں پڑھیا یا نہیں اور پھر تیسری مرتبہ کہندے اقرا بسم ربک الذی خلق اللہ دے نام نال پڑھو نا ہن میرے پیغمبر پڑھن لگ پے پسرور والیو گل سوچن والی ہے نا پہلی دفعہ کیوں نہیں پڑھیا میرے پیغمبر نے دوسری دفعہ کیوں نہیں پڑھیا تیسری دفعہ ہی کیوں پڑھیا یہ وجہ ہے پہلی دفعہ جبریل نے کلا کھیا پڑھو نہیں پڑھیا دوسری دفعہ پھر انہیں کلا کھیا پڑھو نہیں پڑھیا تیسری دفعہ نے آکھیا اللہ دے نام نڑ پڑھو ہن میرے پیغمبر نے پڑھیا میرے نبی پاک دسنا چاہتے نے میں جبریل دے پڑھایا نہیں پڑھدا میں رب جلیل دے پڑھایا پڑھنا میرے مسلک دی ترجمانی اس بات اندر ہے کہ میرا نبی آپ نہیں بول دا اللہ دی مرضی نال بول دے کہ دی مرضی نال بول دے اللہ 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 والا بتائے کہنا جدو بولیا خدا ادو نبی بولیا ایک حرف بھی کولو نہیں کدی بولیا جدو بولیا خدا ادو نبی بولیا توجہ کرنا اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے موتی رولے جد بھی بولے موتی رولے بنا وحی دے نہیں سونا کدی بولیا
جدو بولیا خدا ادو نبی بولیا اقرا بسم ربک الذی خلق میرے محبوب پڑھو نا اللہ دے نام نال پڑھو اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم سکھن دے دو طریقے کنے طریقے بولو دو طریقے کیڑے کیڑے ایک علم کرم نال سکھیا جاندا ہے ایک علم قلم نال سکھیا جاندا ہے قلم نال میں تو سکھنے کرم نال نبی سکھ دینے قلم نال استاد سکھاندا ہے کرم نال اللہ سکھاندا ہے قلم نال سکھیا علم بھول جاندا ہے رب دے کرم نال سکھیا علم بھول سکدا نہیں بھول سکدا اور سننا محبت دی بات ہے میں ایک اپنے انداز اندر اپنے مسلک دی عظمت بیان کراں میں ایک اپنے انداز اندر اللہ دے پیغمبر دی شان بیان کراں ویکھو میں سکھیا قلم نال میں بھول سکنا وا تسی سکھیا قلم نال تسی بھول سکدے ہو تمام مفتیان کرام سکھیا ہے قلم نال بھول سکتے نے تمام علامہ جناب جن علماء نے سکھیا قلم نال بھول سکتے نے تمام اولیاء کرام نے تمام انبیاء کرام نے تمام ائمہ کرام نے جناب سکھیا ہے اللہ اکبر اللہ قلم نل سکھیا ہے بھول سکتے نے تمام ائمہ کرام نے قلم نل سکھیا ہے حضرت امام ابو حنیفہ امام مالک امام شافعی امام احمد بن حنبل تمام ائمہ کرام نے رحمہم اللہ قلم نل سکھیا ہے بھول سکتے نے لیکن میرے تواڈے پیر نے رب دے کرم نل سکھیا ہے سارا جگ بھول سکدا ہے کملی والا نہیں بھول سکدا ازی کہنے ہیں او دے پیچھے لگو جڑا بھول سکے نا او نہ پیچھے نہ لگو جڑے بھول جان کیونکہ او بھی بھلن گے مگر تسی بھی بھلو گے جے دے پیچھے اسی لگیاں نہ اونے بھلنا ہے اللہ دے فضل نال نہ اسی بھلنا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم ہن تک میں جنی گفتگو کیتی ہے ہن تک جنی گفتگو میں کیتی ہے ساری گفتگو دا ٹارگٹ ساری گفتگو دا مقصد ساری گفتگو دا لبے لباب اے نکلے ہے کہ سب تو پہلا کی کرنا چاہیے ہے علم سکھنا چاہیے ہے اے دا مطلب ہے بھی ہن تک دی گفتگو تو انو سمجھ وچ آ گئی ہن آپا گفتگو دا اگلا سٹیپ شروع کر لگے ہیں توجہ رکھنا غور کرنا ذرا دوسرا سٹیپ کیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا دراؤ ہون تک گفتگو دا لبے لباب نکلیا کہ سب تو پہلا علم سکھنا چاہیے آؤ ہون دوسرا سٹیپ شروع کریے حضرات محترم علمیہ افسوس دی بات ہے بڑے افسوس دی بات ہے اسی دنیا دے ہر کام دے اندر علم پہلے رکھنے اور دین دے ہر معاملے دے اندر اسی علم بعد اندر رکھنے بیٹا کندہ بابا میں کار چلانے فوراً سٹیرنگ تے نہیں بٹھا دیں دے کہنے بیٹا پہلے بال سکھ بابا میں بائک چلانی ہے فوراً موٹر سائیکل نہیں پکڑا دیں دے کہنے بیٹا پہلے بال سکھ بابا میں پراپرٹی دا کام کرنا ہے فوراً انویسٹمنٹ نہیں کر کے دیں دے بلکہ کہنے بیٹا پہلے بال سکھ پراپرٹی ڈیلر کل جا کے بابا میں کپڑے دا کام کرنا چاہنا فوراً پیسہ نہیں لگا دیں دے کہنے بیٹا پہلے ایک سال کپڑے باری دکان تے جا کے بال سکھ پتہ لگا دنیا دے ہر کام دے اندر اسی علم پہلے رکھنے لیکن بائی ناکامی دین دے معاملے دے اندر اسی علم بعد اندر رکھنے ادانہ کہنے ادانہ دے الفاظ سانو صحیح نہیں پڑھنے آندے کلمہ پڑھنے کلمے دا مفہوم سانو نہیں آندا نمازہ پڑھنے نمازہ دا ترجمہ سانو نہیں آندا اسی رکوع اندر اللہ نو کی کہنے کوئی پتہ نہیں اسی سجدے وچ اللہ نو کی کہنے کوئی پتہ نہیں دوواں سجدیاں دے درمیان اسی اللہ نو کی کہنے کوئی پتہ نہیں تشہد اندر اسی اللہ نو کی کہنے کوئی پتہ نہیں اہل حدیثاں اسی پڑھ دے نہیں اہل سنتاں تے غور کر دے نہیں حضرات دے محترم میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا دین ہی دے معاملے دے اندر پیچھے کیوں ہو جاندے جے کئی بابے
اذاناں غلط کہندے کہندے قبراں چ ٹر جاندے نے کئی بابے کلمہ الٹا پڑھدے پڑھدے قبراں چ ٹر جاندے نے بڑی معذرت دے نال کئیاں بزرگاں نمازاں پڑھ پڑھ کے اپنیاں داڑیاں سفید کر دیتیاں نے لیکن اجے تک انہاں نے نماز دا ترجمہ نہیں سکھیا اجے تک انہاں نوں نماز دا ترجمہ نہیں آندا اج دے دور اندر میڈیا دا دور سیٹلائٹ دا دور نیٹ دا گوگل دا یوٹیوب دا واٹس ایپ دا فیس بک دا اور میسنجر دا دور ہے پڑھیا لکھیا دور ہے لیکن بڑی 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 معذرت دے نال کہاں گا اج دے پڑھے لکھے دور دے اندر بھی امت محمدیہ دے اندر تانوں ایسے فرد بیسیوں مل جان گے کہ جنہ دیاں شادیاں نو 10 سال ہو چکے نے جنہ دیاں شادیاں نو 10 سال ہو چکے نے گھراں وچ 2 4 5 بچے جنم لے چکے نے لیکن اجے تک انہاں نے غسل جنابت دا طریقہ نہیں سکھیا اجے تک انہاں نو غسل جنابت دے طریقے دا پتہ کوئی نہیں اللہ اکبر میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا دین دے معاملے جندے نہ پیچھے کیوں رہ جاندے جے اٹھاؤ چھوٹے چھوٹے بچیاں نو پوچھو بیٹا 1 to 100 اکاؤنٹنگ سنائے گا بیٹا A to Z انگلش سنائے گا اے جناب سائنس رٹی پھر دیو بیالوجی رٹی پھر دیو کیمسٹری رٹی پھر دیو میتھ رٹی پھر دیو لیکن میں پوچھنا چاہنا 2 دا غسل جنابت کیوں نہیں یاد کر دے انگلش پڑھن والیو 2 دا غسل جنابت تانوں کیوں نہیں آندا اکاؤنٹنگ رٹن والیو 2 دا غسل جنابت کیوں نہیں یاد کر دے بڑی معذرت دے نال کرم کرو میرے تے نہ کرو اپنے آپ تے کرو رحم کرو میرے تے نہ کرو اپنی نسل تے کرو کم از کم علم سکھو پاک ہونا تے سکھ لو کم از کم اینی جوگے تے ہو جاؤ کہ تانوں پتہ ہوئے کسی پاکیزگی کیویں حاصل کرنی ہے قرآن پاک وچ لکھیا ہے جنبی آدمی دے متعلق لفظ موجود نے او عابر السبیل جنبی بندہ مسجد چ لیٹ نہیں سکدا مسجد چ بیٹھ نہیں سکدا او عابر السبیل ہاں مجبوری دے تحت مسجد نو رستہ بنا سکدا ہے ادھروں داخل ہویا اس دروازے چوں نکل گیا میں پوچھنا چاہنا کہ جس انسان تے جنابت دا غسل واجب ہو جاندا ہے شرع شریف کہندی ہے او مسجد چ بیٹھے نہ او مسجد چ لیٹے نہ ایسا بندہ جنہیں غسل جنابت دا طریقہ نہیں سکھیا دسو دیاں فجراں کتھے گئیاں او دیاں ظہراں کتھے گئیاں او دیاں مغرباں تے شاماں کتھے گئیاں او دیاں فجراں کتھے گئیاں کتھے گئے او دے سجدے کتھے گئے او دیاں نمازاں کتھے گئے او دے قیام کتھے گئے او دیاں تسبیحات کتھے گئے او دی تحلیل و تقدیس سب کچھ برباد ہو گیا علم سکھیا ہوندا ایک ایک عمل دا اللہ دے ہاں تو اجر پان والا بندا اسی دنیا دے ہر معاملے دے اندر فارورڈ ہاں دین دے معاملے دے اندر اسی پیچھے ہاں کیوں کس واسطے اللہ اللہ حضرات محترم بڑی معذرت دے نال پورے پاکستان دا کیڑا سکول جاؤ ہنے چیک کرو جاؤ پسرور دے سکول چیک کرو دیواراں بھریاں پئیاں نے لکھیا ہے کی ہر دیوار تے لکھیا ہے کالج دی ہر دیوار تے لکھیا ہے پورے کالج کتے نہ کتے تانوں لکھیا لب جائے گا کسے فلیکس تے کسے بینر تے کسے کتاب تے کسے دیوار تے کسے کونے تے لکھیا مل جائے گا کی لکھیا ہوئے گا طلب العلم فریضۃ علی کل مسلم لکھیا ہوندہ ہے کہ نہیں یہ الفاظ تانوں ہوندے نے کہ نہیں سارے نو یاد ہے نا طلب العلم فریضۃ علی کل مسلم ایدہ معنی کیے ایدہ معنی ہے علم ہر انسان نو سکھنا چاہیے ہر مسلمان نو علم سکھنا چاہیے حضرات محترم کیا ٹوپیاں والے کیا پگڑیاں والے کیا قمیضاں والے کیا پتلوناں والے کیا تاجر کیا کسان کیا غریب کیا امیر کیا چھوٹے کیا بڑے کیا دولت مند کیا شہرت مند ہر شخص نو
نو علم سیکھنا چاہیے ہر انسان نو علم حاصل کرنا چاہیے کیوں نہیں جی حاصل کر دے علم کیوں نہیں جی یاد کر دے علم دیاں گلاں اللہ اکبر اللہ قربان جاواں حضرت امام بخاری رحمت اللہ تعالی علیہ دی فقاہت تو حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے کتاب العلم بخاری شریف اندر ایک بڑا پیارا باب بنیا ہے فرماتے نے العلم قبل القول والعمل فرمایا کائنات دے لوگوں بولن تو پہلا بولن دا علم سیکھنا چاہیے عمل کرن تو پہلا عمل دا علم سیکھنا چاہیے اذان کہن والیا پہلے تینوں اذان دے تراجم نو سمجھنا چاہیے نماز پڑھن والیا پہلے تینوں نماز دا ترجمہ یاد کرنا چاہیے پسرور دے لوگوں روشن ضمیرو بات نوٹ کر کے لے جاؤ میرا پیغام پہنچاؤ جتھوں تک پہنچا سکتے ہو اج دے خطبہ جمعہ دا پیغام پہنچا دیو گلاں نوٹ کر لاؤ اینو میسج بنا کے لے جاؤ ایک ماں دے بطن وچوں دو بچے پیدا ہوندے نے ایک وہابی کو بندا دوسرا بریلوی کو بندا ایک دیوبندی کو بندا دوسرا شیعہ کو بندا ماں دے بطن تو لگ کے قبر دے بطن تک دو سکے بھراواں دے درمیان دیوار کنے کھڑی کیتی ہے اے دی مسجد ہو رہے او دی مسجد ہو رہے اے دے مسئلے ہور نے او دے مسئلے ہور نے اے دی کتاب اور ہے او دی کتاب اور ہے اے دی نماز دا طریقہ اور ہے او دی نماز دا طریقہ اور ہے اے دے جنازے دا انداز اور ہے او دے جنازے دا انداز اور ہے ماں دے بطن تو لک قبر دے بطن تک دو سکے پراواں دے درمیان دیوار جڑی کھڑی ہے اے جہالت دی دیوار علم نہ سکھن دی وجہ تو اے دیوار قائم ہوئی ہے اے دیوار کفر دا فتوہ لگایا نہیں گرے گی اے دیوار کسے تے پرچے کرایا نہیں گرے گی اے دیوار گربان پکڑیا نہیں گرے گی اے دیوار ادن گرے گی جدن تو قرآن دا ترجمہ یاد کریں گا جدن تو بخاری دا ترجمہ یاد کریں گا جدن تو نماز دا ترجمہ یاد کریں گا جدن تو کلمے دا مفہوم سمجھیں گا جدن تو اذان دا مفہوم سمجھیں گا لڑی جاندے ہو علم کیوں نہیں جے سکھ دے مسجداں وکھریاں پائی جاندے علم کیوں نہیں جے سکھ دے کتاباں وکھریاں لکھی جاندے علم کیوں نہیں جے سکھ دے مولوی وکھرے بڑھائی جاندے ہو علم کیوں نہیں جے سکھ دے مدرسے وکھرے تیار کر رہے ہو علم کیوں نہیں جے سکھ دے پھٹے پئے ہو لڑے پئے ہو الگ ہوئے بیٹھے ہو اج دے خطرات دے دور اندر جدوں کہ امت محمدیہ نو ملنا چاہیے سی اج دے دور اندر اللہ دی قسم ہے اگر امت نو تفرقہ بازی دے وچ کسے چیز نے بانٹ دیتا ہے الگ کر دیتا ہے رب کعبہ دی قسم سانو جہالت نے الگ کر چھڑیا اگر اسی علم سکھیا ہوندا ساڈیاں مسجداں ایک ہوندیاں ساڈے مولوی ایک ہوندے ساڈیاں کتاباں ایک ہوندیاں ساڈے مسئلے ایک ہوندے پوری قوم ایک ہوندی اگر اسی علم سکھ لئی تھی علم نہ سکھن دی وجہ تو دو بھرا تو الگ نے باپ دا اور ارادہ بیٹے دا اور ارادہ باپ دے نماز دا اور طریقہ بیٹے دی نماز دا اور طریقہ یہ جہالت ہے یاد رکھو میری بات نوٹ کرو جس دن تسی علم سکھو گے رب کعبہ دی قسم ایک کو طریقہ ملے گا نماز دا ایک ہو جاؤ گے تسی اس دن جس دن تسی علم حاصل کرو گے میرے کول الفاظ اللہ میں نو کوئی دے دے وے میں تو اڈے دماغ وچ اج پا کے جاواں کہ علم تو بغیر اسی کسے کم دے اللہ کو میرا انجدہ شرح صدر کر چھڑے کہ میں اپنے بزرگاں دے دماغ وچ گل اتار سکاں میرے بزرگوں علم تو بغیر اسی کسے کھاتے دے نہیں ہاں اللہ میں نو کہیں جدا سخن دے دے وے میں اپنی ماما بہنوں نو سمجھا سکا میری ماں بہنوں سورہ نور دے ترجمے تو بغیر تو صحیح معنی چ بنت حوا نہیں بن سکتی سورہ نساء دے ترجمے تو بغیر کامل عورت بننا ناممکن ہے سورہ بقرہ سورہ مریم دے ترجمے تو بغیر میری بہنا تو صحیح معنی دے وچ کامل عورت نہیں بن سکتی سمجھو میری بات نو روایتی الفاظ نہ دیو میری گفتگو نو روایتی تقریر نہ سمجھو خدا را میری گفتگو نو سمجھ جاؤ نہ سمجھو گے تو مٹ جاؤ گے تمہارا نام و نشان نہیں ہوگا دنیا کے نشانوں میں علم سکھو گے ترقی پاؤ گے علم نہیں سکھو گے برباد ہو جاؤ گے جویں عادی تے سمودی برباد ہو گے
15 ਕਿੱਲਿਆਂ ਦਾ ਮਾਲਿਕ ਕਹਿੰਦਾ ਲੈ ਪਰਾਡੋ ਮੇਰੇ ਥੱਲੇ ਹੋਵੇ 7-8 ਗਨਮੈਨ ਹੋਣ ਤੇ ਮੈਂ ਮਸਜਿਦ ਦੇ ਬੂਹੇ ਦੇ ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਬ੍ਰੇਕ ਲਾਵਾਂ ਤੇ ਮਸੀਤੋਂ ਨਿਕਲ ਕੇ ਮਸੱਲੇ ਤੇ ਬੈਠੇ ਮੌਲਵੀ ਕੋਲੋਂ ਮਸਲਾ ਪੁੱਛਾਂ ਮੈਂ ਕਿੱਥੇ ਮੌਲਵੀ ਕਿੱਥੇ ਤੇ ਲਵਾ ਫਿਰ ਨਾ ਪੁੱਛ ਸਾਡੇ ਕੋ ਸਿਰ ਨੂੰ ਪੀੜ ਹੈ ਤੈਨੂੰ ਤੇਰੀ ਪਰਾਡੋ ਇਲਮ ਤੋਂ ਦੂਰ ਕਰ ਦਈਏ ਤੈਨੂੰ ਤੇਰੇ 15 ਮੁਰੱਬੇ ਇਲਮ ਤੋਂ ਦੂਰ ਕਰਦੇ ਨੇ ਤੈਨੂੰ ਤੇਰੀਆਂ ਦੁਕਾਨਾਂ ਦੀਆਂ ਮਾਰਕੀਟਾਂ ਇਲਮ ਤੋਂ ਦੂਰ ਕਰ ਰਹੀਆਂ ਨੇ ਹਾਏ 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 ਜੇ ਤੈਨੂੰ ਪੁੱਛਣ ਲੱਗਿਆ ਜੇ ਤੈਨੂੰ ਇਲਮ ਹਾਸਲ ਕਰਨ ਲੱਗਿਆ ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ ਤੇ ਆਓ ਫਿਰ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਬਾਬੇ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕਰਾਂ ਇਹ ਬਾਬਾ ਕੌਣ ਹੈ ਸਫੈਦ ਦਾੜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਸ਼ਾਮ ਹੋ ਰਹੀ ਹੈ تے علم دی ابتدا ہو رہی ہے زندگی دا سورج غروب ہون دے قریب ہے آج یہ بابا زان میں تلمذ حاصل کر رہی ہے یہ بابا ہے کون نے انہیں جناب سلمان فارسی سب کہو رضی اللہ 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 سننا غور کرنا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا دراؤ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی اصفہان دے علاقے دے رہن والے مجوسی مذہب نال تعلق رکھن والے ایک دن نکلے تے چرچ وچ چلے گئے انہاں دی عبادت دا طریقہ پسند آیا عیسائی مذہب اختیار کر لیا عیسائی عالم کولو دین دیاں گلاں جڑا او دین سکھ دے رہے اللہ اکبر اللہ اور پھر وہ فوت ہون لگا کہندے نے استاد جی میں باقی علم کے دے کولو سکھاں انہیں ایک اور عالم دا پتہ دسیا او دے کول چلے گئے او دے کولو سکھ دے رہے او بھی فوت ہون لگا استاد جی میں باقی علم کے دے کولو سکھاں انہیں ایک اور دنا پتہ دسیا عیسائی عالم دین دا او دے کول چلے گئے او دے کول سکھ دے رہے او بھی فوت ہون لگا استاد جی بقیہ علم کے دے کول سکھاں وہ کہندا گل سن ہن دنیا تے کوئی عالم باقی نہیں رہ گیا سارے دنیا تو چلے گئے نے البتہ میں تورات و انجیل اندر پڑھیا ہے ایک نبی آن والا ہے کھجوراں دی بستی وال ہجرت کر کے وہ نبی آئے گا اور وہ نبی دیاں 3 نشانیاں ہون گیاں صدقہ نہیں کھائے گا ہدیہ قبول کرے گا دوواں کندیاں دے درمیان مورے نبوت ہوئے گی فرماندے نے کائنات دے لوگو او تے فوت ہو گئے میں پریشان ہو گیا اللہ ایڈی وڈی زمین ہے میں کتھوں لباں کھجوراں دی بستی کتھوں لباں کھجوراں دی بستی فرماندے نے پھر میں لبن ٹر پیا اے سیانے بندے گلاں کر دے نے کہندے نے بندہ لبن ٹر پوے تے کی نہیں لبدا بندہ تلاش کر لگ پوے سب کچھ لب جاندہ ہے اللہ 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 میں ایک بار یاد آ گئے فرماتے نے کوئی لائق ہو تو ہم شان کئی دیتے ہیں کوئی لائق ہو تو ہم شان کئی دیتے ہیں ڈھونڈنے والوں کو ہم دنیا بھی نہیں دیتے ہیں لبن ٹر پوے تے بندے نو کی نہیں لبدا فرماتے نے میں لبدا رہا سرچ کردا رہا کی کردا رہا اج ساڈی قوم گونگلواں تے سرچ کر رہی ہے موڑیاں تے سرچ ہو رہی آلوہ تے سرچ ہو رہی ہے کھوتیاں کوڑیاں تے سرچ ہو رہی ہے حضرات محترم اللہ دا قرآن سرچ دی دعوت دے رہی ہے فرمایا وَفِي أَنفُسِكُمْ اے ابن آدم اگر سرچ کرنی ہے تے اپنے وجود تے کر کسے منزل تے پہنچے گا چھوڑو گاجراں دی سرچ چھوڑو موڑیاں دی سرچ چھوڑو ٹماٹراں دی سرچ وقت آن چکا ہے سرچ اپنے آپ تے کرو سرچ اسلام تے کرو سرچ کرو گے انشاءاللہ بلندیاں تہاڈا مقدر بن جان فرماتے نے میں سرچ کردا رہا پتہ کردا رہا بھی کھجوراں دی بستی ہے کیا کتھے فرماتے نے پتہ کر دیاں آخر میں نو پتہ لگ گیا کہ کھجوراں دی بستی دا نام ہے مدینہ کی نام ہے
اللہ اللہ مینو لئی نہ پھیرو مینو لئی نہ پھیرو ان شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ دل کردا ہے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ اللہ اکبر اللہ توجہ کرنا درام حضرت سلمان فارسی فرماندے نے مدینے جان دا ایکو رستہ نکلیا ہے کی رستہ مدینے دے اندر ایک یہودی ہے او دا کھجوراں دا باغ ہے انہیں ایک عدد نوکر دی ضرورت ہے مدینے جانا ہے پر نوکر بن کے جانا ہے سردار دا بیٹا سردار آج علم دی خاطر نوکر بن لگا ہے کائنات دے لوگو امیر دا بیٹا امیر آج علم دی خاطر غلام بن لگا گائے تو پراڈو تو علم دی خاطر نہیں لت سکدا تو اپنے اسی والے کمرے چو علم دی خاطر نہیں لت سکدا فرما دینے لوگو میں چلا گیا مدینے دے اندر کھجوراں دے پیڑاں دی راکھی کرنا میرا کام ہے ایک دن میں کھجور دے ایک پیڑ اتے چڑھے آیا ماں نیچے میرا مالک بیٹھا ہے میرے مالک دے کول ایک بندہ آیا آ کے کہندا او تینوں پتہ لگائی اج مدینے چ محمد آ گئے نے صلی اللہ علیہ وسلم فرماندے نے نبی پاک دا نام سنیا تے میری طبیعت خوش ہو گئی میں فرق ہی پل گیا غلام دا تے آقا دا فرماندے نے جلدی جلدی نیچے اتریا اپنے مالک دے سامنے کھڑا ہو گیا جلدی بولن لگ پیا کتھے آئے نے کدوں دے آئے نے کیڑی جگہ تریندے نے مینوں دسو میں ملنا ہے فرماندے نے پتہ ادو لگا جدو میرے مالک نے زوردار تھپڑ میرے منہ تے ماریا انہیں کہا چل اپنا کام کر کوئی آوے جاوے تینوں کی لگے فرماندے نے میں اپنے کام وچ مشغول ہو گیا اللہ اکبر اللہ فرماندے نے موقع پایا اینیاں کو کھجوراں میں لے کے نبی پاک دی خدمت جادر ہویا محبوب اے صدقے دیاں کھجوراں لے لو میرے پیغمبر نے ہاتھ نل پران کر دیا فرمایا صحابہ کھا لو کھا لی پھر موقع لگا پھر انہیاں کو کھجوراں لے کے چلا گیا محبوب تحفہ قبول فرما نبی پاک نے اگے کر لیا اگے پران کیتیاں ہونوراں کیتیاں تے آپ بھی کھان لگ پے صحابہ بھی کھان لگ پے پتہ تے منہ لگ گیا لیکن نات کے وہی دی زبان چ سنم دا مزہ ہی کچھ جا رہے میں کہا محبوب او دن نہیں سی کھا دیاں تے آج کیوں کھا دیاں میری آقا فرما دن او دن صدقے دیاں سن آج تحفے دیاں نے صدقہ میں نہیں کھاندا ہدیہ میں قبول کرنا وا فرما دن دو نشانیاں پوریاں ہو گئیاں ہن تے میری خوشی دین تا ہوندی جا رہی ہے نال مینوں ڈر بھی لگدا ہے سلمان عمر تیری بڑی ہو گئی ہے کتے تیسری نشانی تو پہلا تینوں موت نہ آ جاوے فرماندے نے وہ نشانی ویکھنا بڑا اوکھا کام ہے کوئی خوبصورت نادنین بھی ایڈی شرما والی نہیں جڑے نبی پاک شرما والے نے فرماندے نے ایک دن جو ہویا ہوا چل رہی ہے صحابہ کرام سامنے بیٹھے نے میں بھی گیا تے میں ایک سیڈ تے ہو کے بیٹھا ہاں ہوا آئے گی تے میں نبی پاک دی مورے نبوت ویکھاں گا فرماندے نے کائنات دے لوگو ادھروں بعد صبا چل پئی میرے نبی دے بدن نو ٹچ کیتا نبی پاک دے کندیاں تو کپڑا سرک گیا ہے میں دوڑ کر کے گیا ہاں دوواں کندیاں دے درمیان مورے نبوت چمکن لگ پئی ہے فرماندے نے زبد دے بندن ٹوٹ گئے پیمانہ صبر لبریز ہو گیا میں مور نبوت نو چمی جا رہا ماں عرضہ کردہ محبوب بڑی دیر ہو گئی ہے توانو لب دیاں جدو توانو لبنا شروع کیتا ہو تو میرے وال کالے سن ہن سلمان دے وال سفید ہو گئے نے محبوب جدو تواڈی تلاش شروع کیتی ہو تو میری زندگی دا سورج چڑھیا ہویا سی ہن زندگی دی شام ہون والی ہے چھیتی کرو سلمان نو کلمہ پڑھا کے مسلمان کر لو کتے میری موت نہ واقع ہو جاوے زندگی دی شام ہو رہی ہے علم دی ابتدا ہو رہی
تینوں تیریاں پراگوا علم تو دور کیتا ہے، تینوں تیرے مربع علم تو دور کیتا ہے، تینوں تیری شہرت علم تو دور کیتی بیٹھی ہے، تو کیا جاہل ہے؟ جاہل نہ بن، علم سکھ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا، علم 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 تو بغیر گزارا نہیں، علم تو بغیر چارہ نہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، اللہ اکبر، اللہ حدیث پاک اندر آندا ہے، میری گور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا ان من نشرات الساعہ، فرمایا کائنات دے لوگوں قیامت دیاں نشانیاں دے وچ کے بھی نشانی ہے، محبوبہ کیڑی نشانی؟ فرمایا ان یرفع العلم، قیامت دے قریب علم اٹھ جائے گا۔ آج علم اٹھدا نظر آ رہی ہے، علم رکھن والے علماء دنیا تو تشریف لے کے جا رہے نے، تے پیچھے جڑے لوگ نے انہاں چ علم دی قدر مک گئی ہے، علم دی اہمیت ختم ہو گئی ہے۔ پسرور والیو، میں تہاڈا گریبان نہیں جھنجوڑنا چاہندا، میں تہاڈی پگڑی نہیں اچھالنا چاہندا، لیکن اکاڑے تو آن والا مہمان ہاتھ بن کے تہاڈے کول پوچھنا چاہندا ہے دین دے علم دی تہاڈے دل وچ کنی کو قدر ہے؟ جے غصہ نہ کرو تے میں دس دیواں، سائنس ٹیچر ٹیوشن 5000 روپیہ، اور جناب کیمسٹری ٹیچر ٹیوشن 5000 روپیہ، بایو ٹیچر ٹیوشن 5000 روپیہ، میتھ ٹیچر ٹیوشن 5000 روپیہ۔ قاری صاحب کرے بچیاں نو پڑھان واسطے آندے نے پورا گن کے 500 روپیہ، وہ بھی نال فتوے۔ قاری صاحب دین ویچن لگ پے ہو، ایتا مہنگیاں ہو گئیاں نے، مولوی پیسے مکا دینے ہونا، مولوی پیسے مکا کے آندے نے، اوتھے تو 5,000 بھرنا تیرے متھے تے وٹ تک نہیں پیندا، ایتھے تو دینا تھوڑا ہے فتوے زیادہ لگانے، ایتھے تو خرچ کم کرنے گلا زیادہ کرنے، لیکن رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ماں، اللہ رب العزت نے دین دے عالمانو او عزت عطا کیتی ہے کہ ایسی عزت کسے صدر مدر دی بھی کوئی نہیں۔ تسی جنہ دے دیو او دے تو زیادہ گلاں کر دیو، او دے تو زیادہ فتوے لگا دیو، لیکن اللہ نے مہربانی ایڈی فرمائی ہوئی ہے، سن 47 تو لگ کے اج دے دن تک میٹرک پاس سٹوڈنٹ اپنی اسناد لے کے پھر رہنے، جاب نہیں مل رہی، احتجاج ریکارڈ کروائے جا رہے ہیں، ساڑی جاب دا مسئلہ حل کیتا جائے، ایف اے پاس سٹوڈنٹ پھر رہنے، ساڑی جاب دا مسئلہ ہے، بی اے پاس پھر دے نظر آ رہے ہیں، ساڑی جاب دا مسئلہ ہے، روٹی کپڑے مقام دا مسئلہ ہے، لیکن جاؤ آج میں اس مرکز دے منبر تے کھڑے ہو کے علا وجہ البصیرہ بیون اللہ تعالیٰ کہہ رہے ہیں، سن 47 تو لگ کے آج دے دن تک تسی ثابت کرو حافظ قرآن کدی احتجاج کیتا ہوئے، قاری قرآن کدی احتجاج کیتا ہوئے، علماء کرام نے روڈ بلاک کر کے آکھیا ہوئے سانو نوکری نہیں ملتی، سانو روٹی نہیں ملتی، سانو کپڑا نہیں ملتا، ساڑی جاب دا مسئلہ ہے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا ایسا ایک واقعہ بھی تسی پیش نہیں کر سکتے، آسمان توازن دیگے او کاریو قرآن سنانا تو ہاڈی ذمہ داری ہے، تو ہاڈی روٹی پوری کرنا میں رب کائنات دی ذمہ داری ہے۔ تسی دین دے تھوڑا ہو، فتوے زیادہ لگا دیو، لیکن اللہ نے پھر بھی نوازے ہے۔ حضرات محترم علم دی ویلیو کٹ گئی ہے، اللہ دے دین دا علم رکھن والیاں دی قدر کم ہو گئی ہے، فتوے لگائے جاندے نے، گلاں کیتیاں جاندیاں نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا دراؤ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں یرفع العلم، فرمایا قیامت دے قریب علم اٹھ جائے گا، وَيَكْسُرُ الجَّهَلْ وَيَكْسُرُ الجَّهَلْ، اور فرمایا کائنات دے لوگوں جہالت عام ہو جائے گی۔ تینوں کی ہے؟ اے جی میرے موقع بن گئے موقع،
آدھا کلو بوکر رکھ فلان دربار تے تو انج ٹھیک ہو جائے گا تینوں کی آخر جناب میں نے بواسیر ہو گئی ہے تے لوہے دے چھلے دم کی تے لب دینے کپال ہے تو ٹھیک ہو جائیں گا اچھا اللہ تینوں کی اے یار میرے گھر وچ غربت بڑی ہے گدڑ سنگھی لب لے کی تو لب جائے جدم تیرے گھر وچ گدڑ سنگھی آ گئی ادم تیرے گھر وچ روٹیاں پوریاں ہو جانگیاں تینوں کی ہے آخر میرے نصیب چنگے نہیں تے کہ تو فروزہ نگ لب لے جدم تنگلی وچ فروزہ نگ پا لیا ادم تیرا بخت بلند ہو جائے گا 20 لاکھ دی کرولا کار پیچھے ٹوٹا چھتر بنے ہیں کیوں بنے ہیں اخے کار نو نظر نہیں لگ دی کروڑاں دی کوٹھی بنا دے اتے کالی ہانڈی مودی کر دیتی ہے کیوں اخے آسمان تو بلائی نہیں لتھ دیاں شادی دا موقع ہے دلے دے ہاتھ وچ چھری پکڑا دیتی ہے کیوں پکڑائی اخے نو جنیاں نہیں چمبڑ دیاں گھر وچ بچہ پیدا ہو گیا ہے دروازے تے پتھر لیا کے ٹانگ دیتے نے کیوں آخر جناب بچے نو سایہ نہیں ہوندا میں پوچھنا چاہنا میں سوال کرنا چاہنا تیرا بخت بلند کرے تے فروزہ نگ تیریاں روٹیاں پوریاں کرے تے گدڑ سنگھی تینوں دولت مند بناوے تے فروزہ نگ اور تینوں نظر بات تو بچاوے تے ٹوٹا چھتر تینوں آفتاں تو بچاون تے کالیاں ہانڈیاں تیرے بچیاں نو بچاون تے پتھر کوئی رب بھی کر دے کہ نہیں کردا کوئی اللہ تے بھی توکل کرنا ہے کہ نہیں کردا کوئی رب تے بھی بھروسہ کرنا ہے کہ نہیں کردا جڑا ماں دے بطن وچوں تینوں باہر لے کے آ سکدا ہے مینوں دس تینوں نظر بد تو کیوں نہیں بچا سکدا جڑا ماں دے بطن وچ روزیاں عطا کر سکتا ہے میں دس تینوں جنہ تو کیوں نہیں بچا سکتا جڑا انڈے دے اندر چوزا پیدا کر سکتا ہے میں دس تینوں آفتاں تو کیوں نہیں بچا سکتا جڑا پانیاں دے اندر مچھلیاں نو سا عطا کر سکتا ہے ذرا میں بول کے دسنا وہ تیریاں مشکل کشائیاں کیوں نہیں کر سکتا تیریاں حاجت روائیاں کیوں نہیں کر سکتا کلمہ نبی دا پڑھ دیو کلمہ پیغمبر دا پڑھ دیو تے توکل ٹوٹے چھتراں تے کر دیو کلمہ کملی والے دا پڑھ دیو تے پروسہ کالیاں ہانڈیاں تے کر دیو کیا میرے پیغمبر نے کالیاں ہانڈیاں دسیاں نے کیا میرے پیغمبر نے ٹوٹے چھتر دسے نے کیا میرے پیغمبر نے فروزہ نگ دسی ہے سوچ تے صحیح درا تو چھڈیا کنوں تو منیا کنوں چھڈن تے آئے پوری کائنات دا شہنشاہ چھڑ دیتا ہی منن تے آئے ٹوٹے چھتراں تے کالیاں ہانڈیاں نو من لے آئی جہالت نہیں تو اور کیا ہے ظلم نہیں تو اور کیا ہے اور بڑی معذرت دن اللہ دی قسم ہے پورا پاکستان جاندہ پوری دنیا جان دی اس بات تو واقف ہے کہ میں کدی کسے تے اٹیک نہیں کیتا کسے دا دل دکھانا مقصود نہیں ہوندا مسئلہ سمجھانا مقصود ہوندا ہے میری مجلس اندر اہل حدیث آئیو بریلوی بھائی دیوبندی آئیو سننا لو جی دسو ایتھے بیٹھا جو بندہ کہے بزرگ جڑے علی حجویری جی میری مدد کرو تے بابا جی علی حجویری نے سن لیا کہتے نے سن لیا ایتھے جو بیٹھا بندہ کہے بابا جی فرید الدین پاک پتن والے میری مدد کرو بابا جی نے سن لیا جی سن لیا اور پرا سندھ دے علاقے دے بابا جی تسی میری مدد کرو بابا جی نے سن لیا کہتے نے سن لیا حضرت علی جی تسی میری مدد کرو جناب علی نے سن لیا سن لیا اچھا ایتھے بندہ کہے یا اللہ میری مدد کر دے اللہ تعالیٰ نے سن لیا کہتے نے نہیں سنیا ظلم نہیں تو اور کیا ہے جہالت نہیں تو اور کیا ہے غیر انصافی نہیں تو اور کیا ہے جے دے بڑائے بندے نے جن نے اپنے ہاتھ نال بڑائے نے جن نے انہوں دے جسمہ میں روح پھونکی ہے رب دے بندے سنی جاندے نے رب نہیں سندا جہالت نہیں تو اور کیا ہے رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا ہاں میرے مسلک یا میں یہ نہ کیا جے کہ میں اپنے مسلک واسطے بات کر رہا ہوں جتنے میرے محترم بریلوی بھائی تشریف لے کے آئے ہو کلیاں بیٹھ کے تفرقہ بازی دی اینک نو اتار کے میری گل تے غور کرنا ہے جدو گل تے غور کرو گے انشاءاللہ تسی کسی نتیجے تے پہنچ جاؤ اللہ دے بنائے بندے سنی جاندے نے رب نہیں سندا یہ جہالت ہے یہ جہالت تو قوم نو نکلنا پے گا علم بلانا پے گا اور میں کہاں گا
میری اس مجمع کے اندر جتنے علماء تشریف لے کے آئے ہو سارے علماء کے میں ہاتھ بن کے گزارش کراں اپنی اپنی مساجد دے اندر ترجمہ کلاس لگاؤ، اپنی اپنے اکابرین اور خطباء اور جناب اپنے ساتھیانوں کم از کم بخاری شریف پڑھاؤ۔ کہ ضروری نہیں کہ مدرسے 7-8 سال لگان تو بعد ہی بخاری پڑھی جا سکتی ہے، انج بخاری نہیں پڑھی جا سکتی، اے کوئی بات نہیں ہے، ڈائریکٹ پڑھاؤ بخاری، ہر عام پڑھے بخاری، ہر خاص پڑھے بخاری، ہر کسان پڑھے بخاری، ہر تاجر پڑھے بخاری، ہر بہن پڑھے بخاری، ہر ماں پڑھے بخاری، پڑھو بخاری، پڑھو بخاری، گھر گھر بخاری عام کر دیو، مسجد مسجد اندر بخاری عام کر دیو، ترجمہ کلاس عام کر دیو۔ میں پوچھنا چاہنا لوگ چوکاں تے چرستیاں دے اندر بینڈ باجا بجام تو شرم نہیں کر دے، تو مسجد بخاری دی کلاس لگان تو کون شرم کرنا ہے؟ لوگ چوکاں چرستیاں دے اندر ڈھول دی تھاپ تے نچن تو شرم محسوس نہیں کر دے، تو مسجد دے اندر ترجمہ قرآن پاک دی کلاس لگان تو شرم کیوں کرنا ہے؟ کرنی نہیں چاہیے دی، علم سکھنا چاہیے، لازمن ہے بخاری دی کلاس ہونی چاہیے، قرآن دے ترجمے دی کلاس ہونی چاہیے۔ میرے بزرگوں جتنے آئے ہو اپنا بیٹا سمجھو، میری بات نو سمجھن دی کوشش کرو، ترجمہ سکھو نماز دا، ترجمہ سکھو اذان دا، ترجمہ سکھو قرآن پاک دا، اے تہاڈے واسطے سرمایہ ہے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا اگر تسی قرآن و حدیث دا علم نہیں سکھیا تہاڈی زندگی دا ہر اٹھایا قدم فضول جائے، کوئی فائدہ نہیں، تانوں فائدہ ادھر ہوئے گا جدن تسی علم سکھن لگ جاؤ گے۔ کم از کم قرآن دا ترجمہ سکھو، کم از کم نماز دا ترجمہ سکھو، ہر اہل حدیث مسجد دے اندر ترجمہ کلاس لگے، ہر اہل حدیث بخاری پڑھے، ہر اہل حدیث دے گھر اندر بخاری موجود ہوئے، علم سکھو، علم سکھو، علم سکھو، خدا را علم سکھو، کامیابی میرا تہاڈا مقدر بنے گی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔